رسول خدا فرمیندے نے علی دا ذکر کرنا عبادت ہے. مالک اشتر علی دا ذکر کیتا، ابو ذر غفاری علی دا ذکر کیتا، سلیمان فارسی علی دا ذکر کیتا، نعیم الابرار تے ایک فارسی دی کتاب ہے جناب فضہ دے نام نال اندے چھٹ واقعہ ہے وہ سنو چاہتے توڑی زحمت تمام. علی دا ذکر جو کرندے رہ گئے کیا مقام ملیے. ایک دی حضرت زہرہ دے گھر دے وچ چند حوراں ہیں، سفید رنگ دیاں کھجوراں چاہتے جنہیں دی گٹھلی کوئی نہ ہوئے. وہ حوراں ہیں کھجوراں نیتی ہیں، بی بی دے گھر چند لازے بیٹھے رہ گئے، وقت واپس وال گئے. تے جڑا مقداد آئے نا بی بی ان کھجور دیتی ہے آکے سے مقداد تیری حور جنت جری انتخاب تھی چکی ہے اندر نائے مقدودہ تے اے تیرے واسطے وہ کھجور دے گئے. مقداد کھجور گھنتے چلیا گئے، وقت جناب ابو ذر ہیں بی بی ان کو کھجور دیتی ہے تیری جری جنت دے وچ حور انتخاب ہو چکی ہے اندر نائے ذرہ اے تیرے واسطے کھجور دے گئی ہے. وقت سلیمان فارسی ہیں بی بی کے سلیمان چند ہورا میرے گھارے چا جایا ہن انہیں سارے دے وچ جڑی زیادی خوبصورت ہے جنہیں اکھی زیادہ خوبصورت تے موٹیا ہن اوندا نام سلمان او تیرے واسطے کھجور دے گئی ہے. مقداد کھجور گھنتے چلا گئے، ابو ذر کھجور گھنتے چلا گئے، لیکن سلیمان رک گئے. ایمیں نہیں سلمان محمدیہ کیا کیا اگر بی بی او جری جنت جو ہو رہی ہے میں ایک عرض کر سکتا وہ تھوڑے قدمہ اچ بیٹھی ہے یا برابر بیٹھی ہے. توجہ ہے نا سوئے بی بی کہ سلمان جنت دی ہو رہی میرے برابر کہہ سکتی ہے. ادھے بی بی میں عرض کرے سا میں معافی مانگ سا سلیمان کو جنت جو حور نہیں چاہی دی جری زہرہ دے قدمے چنبا. بی بی کہ سلیمان او سلیمان دی حور ہے پتہ زہرہ دی عظمت کیا ہے وہ جو ہی جنت جو ہے یہ میرے قدمے چ پہنے